میں آمنہ دلال دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ کیا دیو رضی اللہ تعالی عنہ میں آپ دی چوتھی بیٹی تے سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا بھی تذکرہ کرائیں میرے پاک پیغمبر علیہ السلام دے اعلان نبوت فرمان دے 5 سال پہلا پیدا ہوئیاں کنے سال بولو کنے سال ادھر میرے مل ویکھو یار پوری سلام چھٹو ادھر ویکھو سن جدو میرے پیغمبر علیہ السلام دے آپ دے اعلان نبوت ادھر ویکھو میرے بل آپ دے اعلان نبوت فرمان دے 5 سال پہلا سیدہ فاطمہ دنیا تے تشریف لے آئیاں رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ جدو جوان ہوئی نا آپ نے بیٹی فاطمہ دا نکاح جناب علی المرتضیٰ نے فرما دیتا ہے رضی اللہ تعالی عنہ اور ایک موقع ایسا آیا میرے نبی نو اس بیٹی نال پیار اس بیٹی نال محبت ایک موقع دینا جناب علی المرتضیٰ نے پروگرام بنایا ہے کہ میں ابو جال دی بیٹی نال بھی نکاح کر لوا ہے ابو جال دی بیٹی نا حضرت علی نے کہا کرنا چاندے نے تے جگان دے بیر رب دے حبیب علیہ السلام میرے آقا غصے چ آگانے آقا ممبر تے تشریف لے آئے نا اند صحابہ دا مجمع صحابہ دا جمع غفیر نظر آندا ہے جگان دے بیر رب دے حبیب علیہ السلام فرمان دے نے او میرے صحابیوں میں نو پتہ لگ گیا ہے کہ ابو جال دی بیٹی نال جناب علی نے کہا کرنا چاندے نے علی اگر ابو جال دی بیٹی نال نکاح کرنا چاہنا ہے میری بیٹی نو بے شک طلاق دے دے نبی تے دشمن دی بیٹی ایک کار ویچ ایک کٹھیاں نہیں رہ سکدیاں اللہ اللہ نال میرے آقا علیہ السلام فرمان دینے آپ فرمان دینے فَإِنَّمَا هِيَ بِضْعَةٌ مِّنِّي فاطمہ تو بضعۃ منی میرے آقا فرمان دینے لوگوں میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے یریبنی ما ارابہا جنہیں میری بیٹی فاطمہ نو پریشان کیتا ہے انج سمجھو انہیں محمد نو پریشان کیتا ہے صلی اللہ علیہ وسلم نال میرے آقا فرمان دینے وَيُوزِينِ جنہیں میری فاطمہ دا دل دکھایا ہے انج سمجھو نے میں اللہ دے نبی دا دل دکھایا ہے میرے آقا فرمان دینے وَإِنَّ فَاطِمَةَ سَيِّدَةُ نِسَاءِ أَهْلِ الْجَنَّةِ لوگوں میری بیٹی فاطمہ کوئی عام عورت نہیں فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے رضی اللہ تعالی عنہ کون سیدہ فاطمہ رہنا پیار اینیا محبت میرے آقا علیہ السلام سیدہ فاطمہ نہ فرمایا کر دے ایک دن کائنات دے امام پیغمبر علیہ السلام میرے آقا نو پتہ چلتا ہے کہ سیدہ بیٹی فاطمہ بیمار ہو گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عمران بن حسین نو نال لے آئے میرے آقا بیٹی فاطمہ دی بیمار پرسی کرن واسطے اللہ دے نبی تشریف لاگانے آپ نے جا کے سیدہ فاطمہ دا دروازہ کھٹکھٹایا پوچھے آگیا کون آپ فرمان دینے فاطمہ میں تیرا ابو محمد آیا صلی اللہ علیہ وسلم ابو جی آؤ نا ذرا اندر
تشریف لے آؤنا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی ذرا پردہ کر لانا ایک اور بھی صحابی میرے نال آیا تے سیدہ فاطمہ دیاں اکھاں ڈول پیندیاں نے چھم چھم رو پئیاں ایک ہلکی جی چیخ بلند ہوندی ہے تے عرض کر دیاں نے ابو جی تواڈی بیٹی کول تے چہرہ چھپان لئی چادر بھی کوئی نہیں تواڈی بیٹی کول غیر محرم تو پردہ کرن لئی چادر بھی کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام نے ایندنا اپنی نبوت والی چادر اند دروازے دی اوڑھنی اندر سٹی ہے لے میری بیٹی پردہ کر لا میرے آقا علیہ السلام اندر تشریف لے آئے نا سیدہ فاطمہ کمرے چ لیٹیاں نے تے چادر اینی کو ہے بستر اینا ہے کہ پیر کج دیاں نے تے سر ننگا ہو جاندا ہے سر کج دیاں نے تے پیر ننگے ہو جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی خریت ہے وینا پریشان نظر آ رہی ہے کہاں لگیاں ابو جی آج 3 دن گزر گئے نے علی دی مزدوری نہیں لگی آج 3 دن گزر گئے نے ابو جی کھانو کچھ نہیں لبیا 3 دن گزر گئے نے بھوکیاں ہی وقت گزار رہی ہیں میرے آقا علیہ السلام آپ دا ہسدا مسکراندہ چہرہ میرے نبی دیاں اکھاں تے بھی آنسواں دیاں چڑیاں لگ گئیاں او پیغمبر لاہور والے او جامعہ ربانیہ جان والے او یارو میرا نبی ہے کافران دے پتھر کھا کے میرے پیغمبر دیاں اکھاں چ آنسو نہیں آئے یار دشمنہ نے میرے پاک نبی دے گل پاک اندر کپڑے پا کے وٹ چاڑے میرے آقا پریشان نہیں ہوئے او پیغمبر جنوں دشمنان دے تیر وجر میرے آقا پریشان نہیں ہوئے یارو نبی آ دشمنان دیا تلوارہ چل دیا نے میرے آقا پریشان نہیں ہوئے آج مجبور بیٹی دیا مجبوریاں ویکھیاں نا میرے آقا چھم چھم روئی جا رہے ہیں اور ماں بے ہو جان دے ہو نا یار اولاداں دے دکھ جیڑے نے ماں پیانو دکھی بنا دے نے تے پھر خاص کر کے اگر بیٹیاں مجبور ہو جائیں بیٹیاں دی وجہ تو تے ماں پے زیادہ دکھی ہوندے نے میرے پاک پیغمبر علیہ السلام آقا روئی جا رہے نے روندے آئے میرے پیغمبر علیہ السلام نے اند بیٹی فاطمہ نو اپنے سینے نہ لگایا میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی اللہ دی رضا تے راضی رہے بیٹی صبر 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 اللہ دی رضا تے راضی رہے ابو دی آج 3 دن گزر گئے نے مینوں کھانو کچھ نہیں لبیا فرمایا کوئی گل نہیں 4 دن گزر گئے نے تیرا ابو بھی تے بھکھا ہی ٹریا پھردا 4 دن گزر گئے فاطمہ تیرا ابو بھی تے بھکھا ہی ٹریا پھردا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی نہ دل تے صدمہ لگانا نہ پریشان ہو اللہ نے تینوں جنتی عورتاں دی سردار بنایا رضی اللہ تعالی لوگوں کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالو چھوٹی بیٹی ہے اور حضرت فاطمہ نے 29 سال دی عمر پائی ہے کنے سال دی
29 یا 28 سال دی عمر اندر بالآخر سن 11 ہجری دے اندر تقریباً 29 سال دی عمر سیدہ فاطمہ دی ہو گئی ہے تے اندنا جدو آمنہ دے لال علیہ السلام دنیا دا سفر مکا گیا میرے آقا دنیا تو رحلت فرما گیا سیدہ فاطمہ بیمار لگ پئیانے میرے نبی دی وفات دے بعد زیادہ نہیں کوئی تقریباً 5.5 یا 6 مہینے تک فاطمہ زندہ رہیانے آندے نے جدن آقا دنیا تو تشریف لاغا کدے فاطمہ نو کسے ہس دیا نہیں ویکھیا یار کی میں فاطمہ ہسے جدے ابو محمد دنیا تو چلے گئے اور نوجوانوں جدے ماپے فوت ہو جان یار او دے چہرے تے ہاسا پھبدائی نہیں ماپیاں نالی تے ہاسے ہوندے نے ماپیاں نالی تے بہارا ہوندیاں نے ایک دن سیدہ فاطمہ بیماری دی حالت دے اندر نے تے سی حضرت بی بی امیس نو بلایا فرما دیا نے ذرا میرے لئے پانی گرم کرنا ہے پانی گرم کیتا آپ اپنے ہتھی غسل کر لیا اکھاں ڈول رہیاں نے تے فرما دیا نے امیس علی کی تے بار تشریف لے گیا نے علی آن علی نو دس دیا دے فاطمہ نے اپنا غسل کر لیا ہے علی نو دس دیا دے فاطمہ نے غسل کر لیا تے اللہ کل جان دی تیاری کر لئی ہے رضی اللہ تعالیٰ اند بیٹے حسن نو بلایا بیٹے حسین نو بلایا تے بی بی فاطمہ پیار کرن لگ پئی ہے کدے حسن نو چوم رہی ہے کدے حسین نو چوم رہی ہے تے نال فرما دیا نے حسن بیٹے حسین رج رج کے آج امی امی کہہ لو شاید آج تو بات وانو ماں نظر نہ آوے رج رج کے امی امی کہہ لو شاید آج تو بعد ماں دا چہرہ نظر نہ آوے فرما دیا نے حسن حسین لے آؤ ذرا آٹا لے کے آؤ نہ برتن چ آٹا لے آندا گیا آپ اپنے ہتھی آٹا گنے آئے روٹیاں پکان لگ پہیاں حسن نو کول بٹھا لیا حسین نو کول بٹھا لیا تے فرما دیا نے پتر حسن بیٹے حسین آؤ آج آخری دن ماں دے ہاتھ دیاں روٹیاں پکیاں کھا لو آخری دن زندگی دا میرا گزر رہے آئے تے بیٹے آؤ نا آج ماں دے ہاتھ دیاں پکیاں روٹیاں میں تو انو کھلا دیاں حسن نہ پیار کر رہیاں نے حسین نال پیار کر رہیاں نے نالے پتر روئی جا رہے نے نالے ماں روئی جا رہی ہے یارے تے او ماں جان دیئے نا جدے بیٹے اجے جوانی نہیں چڑھے تے ماں دے دل وچ کنے ارمان ہونگے میرے پتر جوان ہونگے میں انہا بیٹیاں دا نکاح کرانگی میں پتران دی جوانی ویکھانگی میں انہا دی اولاد نو کھڑاوانگی پر بی بی فاطمہ سارے دل دے ارمان دل وچ لے کے ٹور چلی ہے ادھرو جناب علی پاک آگا رضی اللہ تعالیٰ فرماندے نے فاطمہ کملی ہو گئی ہے آپ بھی روئی جا رہی ہے حسن حسین نو روائی جا رہی ہے فرما دیا نے علی میں دنیا تو چلی جاواں تے میرا جنازہ دنے نہ اٹھایا دے بلکہ رات دی تاریکی جو اٹھایا دے فاطمہ خریت ہے وے فرما دیا نے علی میں چاہنیا میرے کفن تے بھی کسے غیر محرم
دی نظر نہ پہ جائے میری ماں میری بہنوں بیٹیوں ویکھ لو نا اینا عورتاں دی سیرت بنایا کرو فرماندیاں نے میرے کفن تے بھی کسے خیر دی نظر نہیں پہنی چاہیے بالآخر او وقت آ گیا میرے آقا دی وفات دے بعد 6 مہینے بعد 29 سال دی عمر پا کے سن 11 ہجری دے اندر سیدہ فاطمہ دنیا دا سفر مکا گئیاں میرے بھائیو میرے برادر اے میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں نے آپ دی بنات نے سیدہ زینب حضرت رقیہ سیدہ ام کلثوم اور چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جنہاں دے بارے قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے یا ایھا النبی یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا